پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ کشمیر وچ بھارتی صفاقاں دے ہاتھوں کشمیری نوجواناں دے نہ ختم ہونے والا قتل عام دا سلسلہ جاری ہے۔ سری نگر دے رام باغ علاقے وچ بھارتی فوجیاں سن حال ہی وچ 3 کشمیری نوجوانوں کو بے دردی دے نال شہید کیتا۔ رام باغ وچ 3 کشمیری نوجوانوں کو ماورا عدالت قتل دے خلاف مرد و خواتین سن سخت احتجاجی مظاہرے کرنے تھی علاوہ بھارتی صفاقاں دے اوتے پتھر بھی مارے اور بھارت دے خلاف اور آزادی دے حق وچ نعرے بلند کیتے۔ اس سے پہلا 15 نومبر کو حیدرپورہ سری نگر وچ ایک فرضی جھڑپ وچ 4 کشمیری شہید کیتے اسے۔ جعلی مقابلہ وچ کشمیریاں دے قتل عام دے خلاف آج اور کل مقبوضہ جموں کشمیر وچ 2 روزہ ہڑتال کیتی جا رہی ہے۔ ہڑتال دی کال کل جماعتی حریت کانفرنس نے دتی سی۔ کل جماعتی حریت کانفرنس نے آخیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی صفاق فوج نہتے کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ وچ بے دردی دے نال شہید کر رہی ہے۔ کشمیری عوام پچھلے کئی سالاں تھی مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ اور ماورا عدالت قتل دا مشاہدہ کر رہے ہیں۔ مودی دی قیادت والی بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ وچ لوکاں کو شہید کر کے انہاں کو آزادی دے دور رکھنا چاہتا ہے۔ دوے پاسے پوری دنیا وچ اج کڑیاں دا عالمی دن منایا جا رہا ہے۔ کشمیری خواتین بھارتی بدترین مظالم دی شکار ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے کہن کے آج تک 2300 دے زیادہ خواتین شہید کیتیاں ہیں۔ 11246 دے نال بھارتی صفاقاں سن بدتمیزی کیتی ہے اور 30 سالاں وچ مقبوضہ جموں کشمیر وچ 22936 خواتین کو بیوہ کیتا ہے۔ مقبوضہ کشمیر وچ کشمیری خواتین کو بھارتی فوجیاں دے ہاتھوں بڑے پیمانے دے اوتے جنسی پریشانی دا سامنا ہے۔ بھارت کشمیری خواتین دے نال دست درازی کو جنگی ہتھیار دے طور دے اوتے استعمال کر رہا ہے۔ کنن پوشپورہ کپواڑہ وچ 80 دے زیادہ خواتین دی اجتماعی بے حرمتی، شپائیاں دی آسیہ اور نیلوفر دی آبروریزی اور رسانہ وچ آصفہ دا قتل بھارت تے متھے دے اوتے بدنما داغ ہے۔ خواتین دے خلاف تشدد دے خاتمے دے عالمی دن دے موقع دے اوتے انسانی حقوق تے عالمی اداراں کو مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف بھارتی فوجیاں دی بربریت دا نوٹس کرنا چاہیے۔ کشمیری خواتین کو بھارتی بربریت تے بچانے دے واسطے دنیا کو اگے آن دی ضرورت ہے۔